تے میرے پیارے پیارے سنن آلیو تے ویکھن آلیو، بڑا وڈا سانحہ سی عائشہ شریف دی شہادت دا۔ بڑا دکھ ہویا۔ ایہہ دکھ لفظاں بیان نہیں ہو سکدا۔ جدوں اوہناں دے گھردیاں دے، اوہدی والدہ، اوہناں دے بچیاں ول ویکھیا جاندا تے بس ہن کی کرے بندہ، کجھ کر نہیں سکدا۔ اوہناں دی شہادت تے میں لکھی اے نظم تے شوکت نوں میں آکھیا سی وی مینوں اوزان پچھ لیا کر، اج تے نہیں پچھیا پر میں آپے ای دس دینا۔ فاعلاتن فاعلاتن فاعلات، اس تے نا، ایہہ فاعلاتن فاعلاتن فاعلات، ایہہ میں اک نظم لکھی اے۔ عائشہ شریف دے شہادت دے موقع تے۔ شوکت، پڑھاں؟ جی، جی۔ حق دی عزت آن سی ارشد شریف، فاعلاتن فاعلاتن فاعلات، فاعلاتن فاعلاتن فاعلات۔ حق دی عزت آن سی ارشد شریف، سچ دا نگہبان سی ارشد شریف۔ اج پتہ لگا اے میرے بیلیو، کنا مہربان سی ارشد شریف۔ ڈھال سی اوہ امن لئی پر شر دے، جگر وچ قربان سی ارشد شریف۔ ویکھ لے اج آ کے تیرے حق دے وچ، ویکھ لے اج آ کے تیرے حق دے وچ، پورا پاکستان سی ارشد شریف۔ خوددار سی، جیدار سی، جانباز سی، ہمت دی اک چٹان سی ارشد شریف۔ نہ اوہ جھکیا، نہ اوہ وکیا ڈولیا، وار دتی جان سی ارشد شریف۔ سن لوو گل میری پاکستانیو، دیس دی پہچان سی ارشد شریف۔ راٹھ سی، انکھی سی، اوہ لجپال سی، خاناں توں وڈا خان سی ارشد شریف۔ گل کرن دا ول تے اس نوں ڈھنگ سی، پریا دا پردھان سی ارشد شریف۔ پڑھ کے تیری لکھت، سن کے گل تیری، عقل وی اے حیران سی ارشد شریف۔ اج دے سارے دانیاں دانشوراں، اج دے سارے دانیاں دانشوراں توں اچی تیری شان سی ارشد شریف۔ تے سچے موتی اس دے اقوال سن، ہیریاں دی کان سی ارشد شریف۔ نکے وڈے سب تے پوری قوم نوں تیرے اتے مان سی ارشد شریف۔ سچی گل تے ایہہ جے میرے بیلیو، سچی گل تے ایہہ جے میرے بیلیو، انور دی جند تے جان سی ارشد شریف۔ حق دی عزت آن سی ارشد شریف، سچ دا نگہبان سی ارشد شریف۔